دارالعلوم رحمانیہ چشتیہ دے زیر اہتمام حق بابا ایجوکیشن سسٹم 100 کنال اراضی تے محیط بالخصوص پشاور تے بالعموم خیبر پختونخوا دے وچکار اپنی نوعیت دا سب سی وڈا سرسبز و شاداب مادر علمی ہے جتھے توانو HB1 HB2 HB3 سی لے کے 10ویں تک دی تعلیم دتی جاندی ہے۔ اتھے نہ صرف تعلیم دتی جاندی ہے بلکہ اس دے نال تواڈے بچے دی تربیت تے اخلاق تے بھی بہت زیادہ زور دیتا جاندا۔ الحمدللہ اس ادارے دی نگرانی امیر تحریک عشق مصطفیٰ پیر طریقت حضرت پیر سید عنایت علی شاہ بادشاہ صاحب فرماندے ہوں۔ حق بابا ایجوکیشن دے زیر اہتمام اس ادارے دے وچکار 2 ڈپارٹمنٹ ہون، ایک علوم اسلامیہ دا تے دوسرا علوم دنیاوی دا تے ای ساری تعلیمہ دا نظام سویلے 7 بجے سے لے کے 2 بجے تک چلایا جاندا وے، جس دے وچکار سویلے 7 بجے حفظ القرآن دی کلاس لگ دی وے تے نال ناظرہ بھی پڑھایا جاندا وے، 8 بجے اسمبلی لگ دیئے تے سارے معشوم اسمبلی دے وچکار حاضر ہو جاندے ہوں۔ اسمبلی سی بعد سارے معشوم اپنی اپنی لینا بنا کے تے کلاس دے وچ چلے جاندے ہوں، جتھے علاقے دے تکڑے استاذ انہاں دا استقبال کردے ہوں تے وقت شروع ہو جاندا وے دنیاوی تعلیم دا ایک بہترین سلسلہ۔ اس دے وچکار سائنس انگلش سی علاوہ مختلف کتاباں بھی پڑھائی جاندیاں ہوں۔ انہاں تمام استاذاں دی نگرانی استے ایک ڈائریکٹر ہما وقت ایتھے موجود ہوندا وے جڑا استاذاں دی کارکردگی نو ویکھ کے نواں تعلیم پلان دیندا وے تے اس دے اوتے ہر ہفتے دے وچکار ایک میٹنگ کردا وے۔ ادارے دے چیئرمین امیر تحریک عشق مصطفیٰ سید عنایت علی شاہ بادشاہ صاحب دی ہر ویلے نظر ہوندی ہے۔ انہی فرماندن کہ بچے نو معاشی تعلیم دیو تاکہ انہی دین نو نہ ویچن، اس دی خاطر بچے نو ٹیکنیکل نالے کمپیوٹر تے شارٹ ہینڈ تے خوشخطی بھی پڑھائی جاندی ہے۔ نکے بچیاں دی تعلیم و تربیت واسطے کلاس دے وچکار کھیڈاں دا سامان تے اچھے استاذ ہر ویلے موجود رہندے ہون تے بچیاں دی تعلیم دے نال شوق پیدا کرنے واسطے حق بابا ایجوکیشن سسٹم دے وچکار سولر سسٹم لایا گیا وے تاکہ تعلیم بچیاں دی بالکل بھی خراب نہ ہوئے۔ دارالعلوم رحمانیہ چشتیہ دے وچکار بچیاں واسطے بہترین چوٹے تے پینے واسطے صفا پانی دی مشین، کھیڈنے واسطے وڈا گراؤنڈ تے ایک زبردست میس ہال جس دے وچکار بچیاں دے کھانے پینے دا زبردست نظام رکھا گیا وے تے ایک بہترین وڈی مسجد بھی بنائی گئی ہے جتھے بچے دوپہری دی نماز بھی پڑھ دین نالے قرآن مجید دا سبق بھی حفظ کر دیون۔ اس ادارے دے وچکار اسکول دی تعلیم، حفظ دی تعلیم، ناظرے دی تعلیم، ٹیکنیکل کمپیوٹر دی تعلیم سے علاوہ دینی تعلیم یعنی درس نظامی بھی پڑھایا جاندا وے۔ ادارے دے وچکار آڈیٹوریم ہال بھی بنایا گیا وے جتھے بچیاں دی اسمبلی بھی ہوندی ہے نالے ہر مہینے بچیاں دی محفل بھی کرائی جاندی ہے جس دے وچکار ادارے دے بچے نعت خوانی، تلاوت قرآن مجید، تقریراں مختلف زبان دے وچکار یعنی عربی، اردو، انگلش دے وچکار کر دے ہون۔ ایتھے ایک زبردست لائبریری بھی بنائی گئی ہے جتھے علوم اسلامیہ سے علاوہ دوسرے کتاباں بھی وڈیاں موجود ہون تے دنیا دی بہترین یونیورسٹی دے استاد اپنے متعلقہ سبجیکٹ بچیاں نو کدی لائبریری کھڑ کے بھی پڑھاندے ہون تاکہ انہاں نو کتاباں دے وچکاروں پڑھنے دا طریقہ معلوم ہو سکے۔ انسان کدی بیمار بھی ہو جاندا وے تے بیماری دی صورت واسطے ادارے دے وچکار میڈیکل روم بھی بنایا گیا وے جتھے طالب علم سے علاوہ علاقے دے لوگاں دا علاج بھی ہوندا وے۔ امیر تحریک عشق مصطفیٰ سید عنایت علی شاہ بادشاہ صاحب دے فرمان دے مطابق ہر مہینے ایتھے میڈیکل کیمپ بھی لگدا وے جدے وچکار شہر دے مشہور ڈاکٹر آندے ہون تے فری علاج کردے ہون۔ آخرلی مزے دی گل دسنوا ادارے دے وچکار تمام تر تعلیمی نظام، دین دی تعلیم، دنیاوی تعلیم، کمپیوٹر دی تعلیم تے درس نظامی بالکل مفت ہے۔ اج ہی اپنے بچے نو ادارے دے وچکار داخل کروانے واسطے دارالعلوم رحمانیہ چشتیہ تشریف لیا یا وات 0305900822 پیر سید عنایت بادشاہ نال رابطہ کرو یا وات جنرل سیکٹری عبید خان دا نمبر 031209000766 تے رابطہ کر لو۔ ویڈیو نو اگے 11 دوستاں نال شیئر کر لو کیونکہ ادارہ رحمانیہ چشتیہ دے وچکار تمام تر تعلیم بالکل فری وے۔ دارالعلوم رحمانیہ چشتیہ اینڈ حق بابا ایجوکیشن سسٹم تمبرپورہ شریف پشاور دے وچکار موجود ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔